الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ये ब्लेड क्यों में रख अंदर अम्मा बाद फाऊज़ु बिल्लाह
السميع العليم من الشيطان الرجيم ومن همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ہر قسم دی حمد و ثنا تعریف و پاکیزگی بڑائی کبریائی شہنشاہی دلائے صرف اللہ جلا جلالہ وحدہ لا شریک نے ذات ہے. جس دے سوا کوئی عبادت ریاضت نظر و نیاز دے لائق نہیں ہے. جو اللہ ساری کائنات دا بناون والا اور نظام چلاون والا ہے، جس دے سوا اور کوئی قیام رکوع اور سجود دے لائق نہیں ہے. قولی فعلی مالی ساریاں عبادتاں اس وحدہ لا شریک واسطے جس نے کائنات کا نظام اکلے ہی بنایا اور اکلا ہی چلا رہا ہے. حمد و ثنا تو بعد ان گنت درود اور سلام آمنہ دلال عبداللہ دے در یتیم سیما دے ویر کل کائنات دے اکیلے ہی راہبر و رہنما پیشوا اور پیران پیر سیدنا و سندنا مرشدنا حبیبنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے این تھوڑا جالا میں نا کلی جائی نا اچھا
جس نو اللہ رب العزت نے حق دے کے اس دنیا تے نازل فرمایا. چل بس کر چھڑ دیں تھوڑے دن میں چھک کے رکھتا نا یہ آج لے کر دی آواز دے گا اس لئے بس کر. اور جس پیغمبر نے جہاں دیا ہے مستری چنگا ہے تو بھائی ان پر تھوڑا جا چھیک کے چکر بس گل ہو گئی تار نو چل چھڑ جس نو اللہ رب العزت نے حق دے کے اس دنیا پہ نازل فرمایا اور جس سونے پیر بدر منیر نے اللہ دا پیغام کائنات دے ذرے ذرے تے پہنچایا ہی نہیں بلکہ پہنچان کا حق ادا کر دیتا. مختصر حمد و صلات تو بعد میرے دوستوں اور بزرگوں نوجوان ساتھیوں باعزت قابل احترام میری ماؤں اور بہنوں میں یہ جڑیاں آیتاں تواڈے سامنے اس وقت تلاوت کیتیاں نے ان بند کر آج دا اے عظیم الشان خطبہ اے جمعۃ المبارک انشاءاللہ اینا آیتاں دی روشنی دے وچ بیان کرنا ہے. اللہ رب العزت شرح صدر دے نال بیان کرن دی تساں حضرات نو سنن دی اور پھر سانو ساریاں نو اس دے عمل دی توفیق عطا فرماوے. تو حضرات سب تو پہلے انہاں دا ترجمہ عام فہم تے سادہ الفاظ دے وچ سماعت فرمانا. اللہ احکم الحاکمین نے فرمایا ان الذین کفروا سواء علیہم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إن الذين ان دا معنی ہوندا ہے بلا شبہ بے شک
تحقیق پکی بات کرن واسطے اننا اللہ فرما دینی ان الذین بے شک او لوگ کافروا جنہوں نے انکار کیا جنہ انکار کر دیتا لا الہ الا اللہ کا انکار کر دیتا محمد رسول اللہ کا انکار کر دیتا اللہ دی کتاب دا انکار کر دیتا وہ کام مننے ہی نہیں سنیا تے اگنور کر دیتا ٹھکرا دیتا جھٹلا دیتا او لوگ کافر نے کافر کافر کاف فے تے رے کفر انہا لغوی میں نہ ہوندہ ہے انکار کر دینا نہ مننا تے اسلامی اصطلاح دے اندر انہا مانا ہے اللہ اور اس دے رسول دے بات نو اللہ اور اس دے رسول دے ذات دا انکار کر دینا انہوں کافر آخ دے ویسے ہر کسی دی چیز دا انکار کرنے والا کافر ہے لغوی اعتبار دینا مگر شرعی اصطلاح دے اندر ہر او بندہ کافر ہے جیڑا اللہ اور اس نے رسول دی ذات تے بات نو مندا ہی نہیں فرمایا بے شک او لوگ کافرو جنہ انکار کیتا کفر کیتا ان برابر ہے برابر ہے سواء برابر ہے ایکو جئی گل ہے جدو نہ مننا ہی نہیں جد او نہ مننا ہی نہیں او سن لون او نہ سنن برابر ہے او تواڈا قرآن سنن یا نہ سنن او تواڈی بات نو سنن یا نہ سنن برابر ہے اَأَنذَرْتَهُمْ أَمْ لَمْ تُنذِرْهُمْ آیا کہ انہاں نو تسی ڈراؤ دوزخ دیاں ہولناکیاں تو یا انہاں نو نہ ڈراؤ انہاں دی صحت تے کوئی اثر ہی کوئی نہیں کیوں وہ ہٹ دھرمی دا شکار ہو گئے نہیں وہ اس بات تے اڑ گئے نہیں کہ جو پیغمبر خدا آخدا ہے اس نو تے مننا ہے ہی نہیں نہ پاوے وہ برحق ہی کیوں نہ ہو اور برحق بھی ہے مجھے ہے بھی ٹھیک پر آپا مننا کوئی نہیں اَأَنذَرْتَهُمْ أَمْ لَمْ تُنذِرْهُمْ لَا يُؤْمِنُونَ او ایمان نہیں لیوں دے او یقین نہیں رکھ دے او مومن نہیں بن سکتے جڑے میرے محبوبہ تیری بات تے یقین نہیں رکھ دے او کافر نے اللہ نے نا سورہ بقرہ دی الف لام میم والی آیت تو لے کے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ تک اہل تقوی دا ذکر کیتا ہے ایمان والیاں دا ذکر خیر کیتا ہے انہاں دیاں نشانیاں دسیاں نے
ہن اگلیاں انہاں دو آیتاں دے وچ اللہ ذل جلال کافراں دا تعارف فرما رہے نے کہ کافر کون ہوندا ہے، او کیوں جا ہوندا ہے، او اے ہوندا ہے کہ انہیں اکا نہ ہی مننی ہے، انہیں اور کوئی گل مننی نہیں۔ میرے محبوب جی انہاں نو دوزخ تو ڈراؤ، انہاں نو میرے غصے تو ڈراؤ، میرے غصے تو آگاہی کرو، نہ کرو برابر ہے، وہ ایمان نہیں لے آن گے۔ کیوں نہیں لے آن گے؟ ان دی تفسیر اللہ پاک نے اگلی آیت وچ کیتی ہے، او کی ہے؟ فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ اللہ اکبر کبیرہ۔ مالک نے فرمایا اس واسطے کر کے وہ ایمان نہیں لے آن گے کیونکہ ختم اللہ نے مور لا دیتی ہے، اللہ نے مور لا دیتی ہے۔ خاتمہ مور لانا، مور لا دیتی ہے، سیل بند کر دیتی ہے۔ ہن اندے وچ کوئی چیز نہ داخل ہوئے گی نہ اندے وچوں کوئی اور چیز نکلے گی۔ ختم اللہ نے مہر لا دیتی ہے علی قلوبہم، انہاں دے دلاں تے اللہ نے مہر لا دیتی ہے۔ انہاں دے دل چاہت تو خالی نے، انہاں دے دل خیر تو خالی نے، انہاں دے دل بھلائی تو خالی نے، انہاں دے دل تقوی تو خالی نے، انہاں دے دل اللہ دے خوف تے ڈر تے محبت تو خالی نے۔ ختم اللہ علی قلوبہم، اللہ نے انہاں دے دلاں تے مہر لا دیتی ہے۔ اس واسطے کر کے مولانا فرماتے نے نا، عربوں عجموں اور شام عراقوں، عربوں عجموں اور شام عراقوں اتے چاننی گیا اگے اور بانج نصیب نبی دے چاچے اور جڑے رہ گئے وچ ہنیرے۔ اے ایمان دی دولت کوئی معمولی دولت نہیں، اے ایمان دا خزانہ، ہدایت دا خزانہ، اے کوئی معمولی خزانہ نہیں، اے کوئی معمولی دولت نہیں کہ ہر ایرا غیرہ نتھو خیرہ اس ہدایت دی دولت تو مالا مال ہو جائے، ایمان جیسی نعمت دے نال سرفراز ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اے کوئی سونا ہے، اے سونے نالو بھی مانگا ہے، مانگا خزانہ، اے ہیرے تے جواہر نالو بھی مانگا، یقوت تے مرجان نالو مانگا، اے زر زمین نالو مانگا، اے زر تے پیسے تے دولت نالو بھی مانگا خزانہ ہدایت دا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اے پوری دنیا اللہ دی نظر دے اندر مچھر دے پر تو بھی زیادہ حقیر ہے۔ مچھر دے اتے پر ہوندے نا، ان دے نالو بھی اللہ دی نظر دے وچ اس دنیا دی کوئی اہمیت نہیں ہے، نہ سونے دی، نہ چاندی دی، نہ مال دی، نہ زر دی، نہ یاقوت دی، نہ مرجان دی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دی نظر دے اندر اگر میرے نبی فرماتے نے مچھر دے پر دے برابر بھی اہمیت دولت دی ہوندی، اس دنیا دی ہوندی، اللہ اپنے کسے بھی نہ فرمان نو دولت نہ دیندا، اللہ اپنے کسے نہ فرمان نو دولت بالکل نہیں دینی سی۔
اگر اس دنیا کی اہمیت مچھر دے پر دے برابر بھی ہوتی تے جے ایک کافرانو دے چھٹیا بے ایمانہ دے گھر دولت دی مال دی ریل پیل ہے تو دا مطلب یہ ہے کہ اللہ نے اس دی کوئی پرواہ نہیں ہے اور اس دی کوئی اہمیت نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ، توجہ فرمانا، اے دنیا اللہ دی نظر دے وچ مچھر دے پر تمہیں حقیرے تے ہدایت ایمان دی دولت، ہدایت دی دولت، اسلام دی دولت، دین دی دولت، اے اللہ دی نظر دے وچ اتنی مہنگی ہے، اے اتنی قیمتی ہے کہ اے اللہ انہوں دیندہ ہے جندے تے اللہ پالو 70 بار اپنی رحمت دی نظر پاندہ ہے۔ جس دل دے وچ طلب ہوندی، جس دل دے وچ چاہت ہوندی، تقوی ہوندے خوف خدا ہوندے مارا جنہ بھی اللہ پہ یقین ہوندے او دل اللہ نو بڑا محبوب ہوندے اور پھر اس دل نو اللہ پاک ہدایت دی دولت دے نال نوازدا ہے، انہوں ایمان دیندے۔ اے ہر ایک دے مقدر وچ ہوندا نہیں، نہ اللہ یہ دین لگیاں کسی دی نسبت ویکھدا ہے، نہ اللہ یہ نسب نو ویکھدا ہے، نہ خاندان نو ویکھدا ہے، نہ رنگ نسل نو ویکھدا ہے، نہ اللہ رنگ روپ نو ویکھدا ہے، نہ اللہ ذل جلال کسے برادری نو ویکھدا ہے۔ جس وقت او دا دل اللہ دی خوف وچ ہوندا ہے، اللہ دی محبت وچ ہوندا ہے، اس وقت اللہ انہوں اے دولت عطا کر دیندہ ہے، خواہ وہ کس قبیلے دا ہوئے، خواہ وہ کس ملک دا ہوئے، کسے قوم دا ہوئے، اللہ نو کوئی پرواہ نہیں۔ کہ جی اگر حسد نسب دے نال کم چلتا ہوندہ یقین نال دسو ابو لہب کدے جہنم میں جا سکتا سی؟ میرے نبی دا چچا ہے، سگا چچا ہے، سگا جے حسن مقدم ہوندہ بھئی اے صرف سونیاں بندیاں نو ڈینی ہے، حسن والیاں نو دولت ہدایت دی ڈینی ہے تے کالیاں کوجیاں نو نہیں ڈینی تے پھر بھی ابو لہب کدے دوزخ دا بالن نہ بندا۔ ابو لہب دا مطلب ہی حسن والا ہے، او دے رخسار اندیاں گلاں انج کر کے حسن دے نال چمک دیاں سن جویں اگ دے انگارے بکھ دے، تاواں سے انہوں ابو لہب آخدے سن۔ اللہ اکبر، معلوم ہویا کہ اللہ رب العزت جس وقت کسے نو ہدایت دی دولت دیندے، ایمان دی دولت دے نال سرفراز کردے، اس وقت نہ حسب ویندے، نہ نسب ویندے، نہ خاندان ویندے، نہ قوم قبیلہ ویندے، نہ رنگ و نسل ویندے، نہ کوئی زمین دا خطہ ویندے، وہ صرف دل ویکھدا ہے۔ جس دل وچ اللہ دی یاد ہوئے، جس دل وچ اللہ دی طلب ہوئے، جس دل وچ اللہ دا خوف ہوئے، وہ کسی بھی قوم نال تعلق رکھدا ہوئے، اللہ پاک اس کو ہدایت دا خزانہ عطا فرما دیتا ہے۔ جس طرح کہ سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ حبشے دا غلام ہے مگر دل وچ تڑپ ہے، دل وچ عشق محمد ہے، دل وچ اللہ دی محبت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو میرے بھائیو دوستو، پھر اللہ پاک نے انہوں دولت ایمان دے نال سرفراز کیتا۔ امیہ نے کتنیاں تکلیفہ پہنچائیاں مگر او ڈولیا نہیں، انہیں نبی پاک دا دامن چھوڑیا نہیں، انہیں ہدایت والے رانوں خیر بات آکھیا نہیں۔
اس واسطے کر کے مولانا فرماتے نے عربو عجمو اتے شام عراقو اتے چاننے گیا اگیرے اے پانچ نصیب نبی دے چاچے تے جڑے رہ گئے چانے ختم اللہ علی قلوبہم اللہ نے اونا دے دلہ دے اتے مورا لا دیتیاں نے اتے جنہاں دے دل مورا جڑیاں اتے جنہاں دے دل مورا جڑیاں دے ازلی کر الہ اللہ اکبر کبیرہ اللہ اللہ میں قربان جاوا اللہ تیریاں عظمتہ تو اللہ تیریاں شانہ تو اللہ تیرے کمہ تو قربان جاوا اللہ اکبر کبیرہ اتے جنات دل مورا جڑیا تے ازلی کر الہ او رد او دور گئے وچ گمرائی او دور گئے وچ گمرائی تے رد ہوئے درگاہ ختم اللہ علی قلوبہم مہر لا دیتی اللہ نے انہاں دے دلاں دے اتے اللہ اکبر کبیرہ اے حق سنن گے پر انہاں دا دل حق نو قبول نہیں کرے گا حق تو رو گردانی کر جائے گا اے سچ سنن گے پر قبول نہیں کرن گے اے حق سنن گے پر منن گے نہیں انہاں دا دل بیمار ہو گیا انہاں دے دل دے اتے بیماری لگ گئی ہے کیڑی ان الذین کفروا انکار کرن والے بیماری انکار کرن والے بیماری اللہ رب العزت دی بات نو نہ منن والی بیماری انہاں دے دل دے وچ پے گئے تو اللہ ذل جلال نے انہاں دے دل دے اتے مہر لا دتی تے اگے کی ہے وَعَلَىٰ سَمْعِهِمْ اللہ نے انہاں دیاں کناں تے بھی مہراں لا دتیاں انہاں دے کناں تے بھی مہراں لا دتیاں کن ہیں سن دے ہیں پر منن دی طاقت کوئی نہیں اللہ نے سلب کر لئی ہے بڑیاں دنیا دیاں گلاں سن دے نے بڑا کچھ سن دے نے پر دین دی گل سنن لگیاں انہاں نو کلنج چھٹ پیندی ہے مولوی نہیں بس کردا اللہ اکبر اے تا چچڑا کے چمبڑی گئے نے باہر ٹکر جاون تے اللہ مسجد جائیے تے اللہ دفتر جائیے تے اللہ بازار وچ ٹکرن تے اللہ اللہ اکبر کبیرہ جتھے بھی ملن بس لا الہ الا اللہ لا الہ اور کوئی گل ہی نہیں او پھر لگے ہوندے نے تھوڑا جہا انج ہو جاؤ انج ہو جاؤ انج ہو جاؤ اللہ اکبر کبیرہ اتے جناح دے دل مورا جڑیاں ازلی کر الہ اللہ اکبر کبیرہ اللہ اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ابو جہل دے دروازے تے جا کے دستک دیندے نے دروازے تے دستک دیتی اندروں آواز آئی کون کون بارو آواز گئی نا محمد صلی اللہ علیہ وسلم سیخ پا ہو گیا غصے دے وچ آپے تو باہر ہو گیا دوڑنا ہویا دروازے دی طرف آیا تے آ کر کے کہندا ہے او محمد
صلی اللہ علیہ وسلم اج تو بعد تو میرے بوئے تے نہیں آنا. اس ٹائم اس وقت تو میرا دروازہ نہیں کھڑکانا. سمن دا ٹائم ہے, کھان دا ٹائم ہے, تو دروازے تے دستک دے دیتی ہے. اج تو بعد اس وقت تو نہیں آنا. میرے محبوب مسکرا کے واپس اگو دوسرے دن پھر او وقت گھسا کے دوسرے ٹائم تے جا کے دروازہ کھڑکایا. ابو جہل آندا کون؟ آواز آئی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. انا تینو جو منع کیتا سی کہ تو اس وقت میرے بوئے تے نہیں ہونا. فرمایا چاچا اس وقت نہیں آیا ہوں دوسرا وقت لے کے آیا ہاں. آیا اس واسطے کر کے ہاں کہ تو جنت والا بن جائے, جہنم تو بچ جائے. کوئی میرا اپنا فائدہ نہیں ہے, میں صرف تواڈے کول اس واسطے آیا کہ تسی جنت والے بن جاؤ, جہنم دے کولو بچ جاؤ. کہو لا الہ الا اللہ. او آندا سن لے تو میرے دروازے تے کدے بھی نہیں آنا. اللہ اکبر. تو میرے دروازے تے کدے بھی نہیں آنا. کیوں ڈسٹرب کر دینے تسی کی ہے؟ انہوں نے بند کرو آیا لیٹا نہیں تا پکھا چلا جائے گا. تو میرے دروازے تے نہیں آنا تے کدے نہیں آنا. ٹھیک ہے چاچا حضور کدے نہیں آواں گا. اللہ اکبر کبیرہ. باہر گلی وچ ٹکریا. چاچا جی کی حال؟ او تو ایتھے بازار وچ صبح شام رات دن جسلے بھی ملیا میرے مصطفیٰ نو, میرے آقا نے دعوت دیتی. اللہ نے فرمایا میرے محبوب ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم. اساں انہاں دے دلاں تے مورا لا دتیاں نے, انہاں دے کناں تے مورا لا دتیاں نے. اے گلاں سن دے نے پر اے عمل نہیں کرن گے. اے سن دے نے پر ٹھکرا دیں گے. اللہ اکبر کبیرہ. اے او ابو جہل ہے کہ ایک باری مویشی دی منڈی تے چلا گیا. منڈی مویشیاں اتو نا ایک اتو آئے ہوئے تاجر دے کولوں ایک اونٹ پسند کر کے تے لے آیا. کچھ پیسے دے دیتے, کچھ دا کارا کر دیتا تے اپنے گھر دا ایڈریس دے دیتا. اللہ اکبر. وہ کل ٹائم جڑا ہویا پیسے لون والا اون دے تے نا وہ بندہ آیا اندے ڈیرے تے اندے غلامہ کولو نوکرہ کولو ساتھیاں کولو پوچھدا کہ اے ابو جہل دا ڈیرہ ہے, یعنی عمر بن حشام دا ڈیرہ ہے؟ انہاں کیا ہاں عمر بن حشام دا ہے. یار اے میرے کو اونٹ لے کے آیا, کیا ہے میرے پیسے لوٹا دے گا؟ نہ کیا ہوتا دروازے ہی کھڑکا کے پتہ کر لے. دروازہ کھڑکایا, باہر آیا, آندا صبح لے جایا جے. صبح پھر آیا, آندا صبح لے جایا جے. صبح پھر آیا, آندا صبح لے جایا جے. اے اگلے دن پھر آیا نا تے انہاں ڈیرے والے کو پوچھدا ہے, آندا یار بندہ کی ہو جائے پیسے ہی نہیں دیندا پیا. کوئی انہاں دوست بیلی ہے جیڑا ایتھے مکے دے وچ اینوں ساڈی سفارش کرے تے پیسے لے کے دے دے. اتنے دے اندر نا بیت اللہ دے وچوں میرے پاک پیغمبر دا گزر ہویا صلی اللہ
علیہ وآلہ وسلم اللہ اکبر تے اوندے بیلیاں نے عذرا مزاق میرے محبوب دی طرف اشارہ کیتا آندے نے اندے کولو پیسے لے سکدا ہے تے او لے سکدا ہے یعنی انہاں تنزیہ طور تے آکھیا مزاق دے طور تے بھی اینو تے انہاں نے اپنے دروازے تو روکے آیا تے انہاں دے ہتھیں کیویں پیسے ملن گے ویکھاں گے کہ محمد کریم دی کس طرح بےزتی ہوندی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے دل نو خوش کریں گے روح نو خوش کریں گے یاد رکھ لو جنہ دا ذکر محمد سن کے دل تڑپ جائے محبت دے اندر امٹ جائے انہاں دے دل دے اندر دولت ایمان موجود ہے اور جنہ دا دل پیغمبر دی توہین دے مسرور ہو جائے خوش ہو جائے انہاں دے دل دے اندر ذرا برابر بھی ایمان موجود نہیں ہے اللہ اکبر کبیرہ انہاں نے آکھیا او بندہ ادھر ٹر گیا ایک اجنبی بندہ سی انہوں کی پتا اگلی گل کی ہے او جا گیا آندے نے یا محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماتے نے کنے نہ دسیا دا اونا دسیا کی کم ہے آ معاملہ امت لیا عمر بن حشام نے پیسے نہیں دینا میری سفارش تے کر دے ہو تو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے چل یارا جے ساڈے جان دے نال تیرے پیسے مل جاندے نے تے سانو کوئی اعتراض نہیں جس وقت تسی بندہ مومن دی خدمت دے وچ لگ جاؤ گے بندہ مومن دی خدمت وچ لگ جاؤ گے ان دے کام وچ لگ جاؤ گے اللہ دی رضا واسطے اللہ تواڈے کماں دے وچ آپ شامل ہو جائے گا اللہ چار پیسے لون دی خاطر نہیں یا دنیا تے جھوٹا اپنا روب تے دبدبا وکھاؤن واسطے میں کر دیتا میرے لیے آئے میں کر دیتا نہیں صرف الحب فی اللہ اللہ دی رضا واسطے اگر تسی کسے مسلمان بھائی دے کام نو کرو گے اللہ تواڈے مشکل کام حل کر دے گا اور جنہ دے تانوں امید ہی نہیں ہوئے گی اللہ اکبر میرے محبوب فرماتے نے آ یارا گئے دروازہ کھڑکایا کون آواز آئی نا محمد صلی اللہ علیہ وسلم تو بڑے غصے دے نال نکلیا اور تینوں منع کیتا سی اجے اینا ہی آکھے چیخاں نکلیاں سردار دیاں حالال پا دیتی من لٹیا گیا میں ماریا گیا کنا میں چنگلا پا کے اونچی اونچی چیخنا شروع کر دیتا دار آیا دروازہ کھول کے میرے محبوب دے قدمہ وچ گریا انا محمد صلی اللہ علیہ وسلم حکم کرو آپ فرماتے نے ایس تاجر دے پیسے نے واپس کر دے ہنے اللہ اکبر کبیرہ اومی پیچھا ہٹیا تجوری اشرفیاں دی اٹھائی لے آن کے ساری قدمہ وچ رکھ دیتی اس تاجر نو آندا آپے ہی گن لو جڑے لینے جے آپے ہی چالو تے اے جناب دے دوست او ڈیرے وچ ویکھ رہے نے معاملہ سردار دا اللہ اکبر کبیرہ جدن پیسے لے کے سارے چلے گئے تے اے باہر نکلے آئے نا اپنے ڈیرے دے اندر تے آ کے بیٹھا تے نال دے اندر ہون سنا تو تا نا میرے بوے تے آیا تے میں انج کر دینا ہن اسا جان کے گلیا سی پیسیاں دی پارو تے سارے ہی دے چھڈیا ایک بھی نہیں رکھیا اللہ اکبر کبیرہ تے انکار کرن دی گنجائش ہی نہ رہی تے حلال کیوں پائیا اگر تیرے گھر دا سانو فکر نہ ہوندا اسی کداں ٹپ کے تیرے گھر آ کے تیرے کولوں پوچھ دے پر تو سردار سیں تیرے گھر وچ داخل نہیں ہو سکدے سی اس واسطے کر کے نہ آئے تیریاں چیخاں سنیاں معاملہ کیا ہے وعدہ سنو تھانوں پتہ ہے کہ میں جلدی دے نال منن والا نہیں جس وقت محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दरवाजे ते दस्तक दी। मैं पूछया कौन? आंदा मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरा पारा हाई हो गया है। मैं बड़ा लफज गल्ला बोलिया, ओदे दी टुरिया वा ते की वेखना वा, एक बोला ऊंट है उन्हें जबड़ा खोलिया, एक ओंदा जबड़े का हिस्सा थल्ले वाला ओ जमीन ते है, दूजा मेरे सर तो 2 फुट उच्चा है। मैनू ये भी मालूम होया जिवें मैं और कोई लफज बोलिया ए ऊंट मैनू निकल जाएगा। मैं अगे भी दौड़िया, वो मेरे पीछे भी दौड़िया। मैं मोहम्मद करीम के सामने बैठ गया, वो पीछे हो के खड़ा हो गया, मेरे वालू घूर के देख रहा है, गोया के पैगाम दे रहा है अगर तू मेरे महबूब की नाम मन्नी तो फिर मैं तेरा वो असर करांगा, तेरा नाम मिट जाएगा। अल्लाह अकबर। मैं उस डर की वजह तू करके उठे आवा, अल्लाह अल्लाह ते पैसे ले आन के दिते ने, वो पैसे लेके जिसले गया है वो ऊंट गायब हो गया है। मैं बाहर आ गया वा, आ मामला बनया है और मैं पैसे देने वाला नहीं सी। अल्लाह अकबर। वो आंदे ने ते फिर मान ले, फिर मान ले। आंदा मन्निया ते होया है पर मनना कोई नहीं है, सच्चाई पर मनना कोई नहीं। किवें मनदा? अल्लाह ने जब फरमा दिता खतमल्लाहु अला कुलूबिहिम, अल्लाह ने उन्हां दे दिलां ते मोहरां ला दित्तियां ने। जिन्हां दे दिल ते मोहर लग गई वो कदे भी ईमान ले आ सकदे नहीं। आखिरी बात तवज्जो दे नाल सुनना, ए उतबा ते शैबा, अल्लाह अकबर, ए उमैया, ए सारे दे सारे मेरे नबी दी हर बात नू हरफे आखिर समझदे सन, सही समझदे सन, हक और सच समझदे सन, मगर मनदे क्यों नहीं सी? खतमल्लाहु अला कुलूबिहिम, इन्हां दे दिलां विच अल्लाह दा खौफ नहीं सी, अल्लाह दी मोहब्बत दी चाहत नहीं सी। अल्लाह पाक ने इस वास्ते करके इन्हां नू दुनिया दिती, दौलत दिती, माल जर दिता, साइयां दितियां, बहुत बड़े जनाब ऊंट दिते, भेड़ां दितियां, बकरियां दितियां, उस वक्त दा सारा वकार मुहैया कीता, मगर चूंकि दिल काले सन, खौफ अल्लाह दा दिल विच है नहीं सी, तलब है नहीं सी, ते अल्लाह ने अपना महंगा तरीन खजाना हिदायत इस्लाम वाला अता कीता नहीं। अल्लाह अकबर कबीरा। मेरे प्यारे भाइयों, दोस्तों और बुजुर्गों, इस वास्ते करके दीगर तो पीछे शाम तक किसले बैठ के सोचिया करो कि अज असी कितने गुनाह कीते ने, अज असी कितनियां गलतियां कीतियां ने, कितनियां नाल ठगी मारी है, कितनियां कोलों रिश्वत लई है, कितनियां दे कोलों जनाब असी फराड कीता है, कितनियां नू एवें फजूल गाली दित्तियां ने, कितनियां नू असी तंग कीता है। दीगर दी नमाज तो बाद बैठ के थोड़ा जिहा चिर सोचोगे ते फिर अल्लाह दा खौफ दिल दे विच आएगा, कल इंशाअल्लाह उहदे नालों तुसी घट जुर्म करोगे। अल्लाह फरमाते ने खतमल्लाहु अला कुलूबिहिम, मोहर ला दित्ती उन्हां दे दिलां उत्ते, व अला समइहिम, ऊपर उन्हां दे कन्नां दे, व अला अबसारिहिम, ते उन्हां दियां अखां दे उत्ते गिशावतुन, पर्दे जड़ा दिते। वो हक तो इलावा हर शय वेंदे ने, वेंदे नहीं तो सिर्फ हक नहीं वेंदे, अल्लाह दा कुरान नहीं वेंदे, नबी दा फरमान नहीं वेंदे, बाकी उन्हां नूं सारा कुछ दिसदा है। अल्लाह दूरबीनां दी भी जरूरत कोई नहीं हुंदी, बड़ा वेखदे ने। अल्लाह अल्लाह, बड़े सियाणे, बड़े अकलमंद ने, पर गिशावतुन, उन्हां उत्ते पर्दे चढ़ा दिते ने, ते मुड़ कीता की है? वलहुम अज़ाबुन अज़ीम। अस्तगफिरुल्लाह। अल्लाह फरमाते ने उन्हां दे दिलां ते मोहरां ला दित्तियां, कन्नां ते मोहरां ला दित्तियां, अखां ते पर्दे चढ़ा दिते। ये सारा कुछ करके
अन्ना बना दिता, डोरा बना दिता, उन्हां दा दिल सख्त पत्थर दी तरह कर दिता। फिर उन्हां दे वास्ते की है, वलहुम उन्हां वास्ते अज़ाबुन अज़ीम, बहुत बड़ा अजाब है। केड़ा अजाब है? बहुत बड़ा अजाब है, बड़ा अजाब। अजाब दे कितने दर्जे ने कुरान के अंदर मुतअद्दिद नाम अजाब दे आए ने। किते अल्लाह ने अजाब अलीम आखिया, किते अल्लाह ने अजाब शदीद आखिया, किते अल्लाह ने सकर आखिया, किते अल्लाह ने हाविया हामिया आखिया, किते अल्लाह रब्बुल इज्जत ने अकल्लाई अजाब आखिया, किते अल्लाह ने अजाबुल इकाब आखिया, किते अल्लाह ने कुछ अजाब दा ना लिया, किते अल्लाह ने कुछ अजाब दा ना लिया। किसे वास्ते कोई अजाब है, किसे वास्ते कोई अजाब है। अल्लाह तेना काफरा वास्ते अजाब सकर क्यों नहीं, इन्ना वास्ते अजाब अलीम क्यों नहीं, इन्ना वास्ते शदीदुल अजाब क्यों नहीं, शदीदुल इकाब क्यों नहीं। अल्लाह इन्ना वास्ते निरा अजाब क्यों नहीं, अजाब अजीम ही क्यों है। अल्लाह फरमाते ने इहदे विच मेरी हिकमत है, वो ये है कि मैं अल्लाह अजीम हाँ, मेरा कुरान अजीम है, मेरा नबी अजीम है। ए अल्लाह अजीम दी बात, कुरान अजीम दी बात, मेरे मुस्तफा अजीम दी बात का जिस वक्त इनकार करनगे ते इन्हां वास्ते अजाब भी अजीम ही होएगा। इन्हां वास्ते अजाब भी, कुरान नू ना मनन वाले वास्ते अजाब अजीम है। नबी दे फरमान दा इनकार करन वास्ते, हदीस दा इनकार करन वाले वास्ते अजाब अजीम है। नबी दे कौल ते नबी दे किरदार नू ना मनन वाला अजाब अजीम विच जाएगा। जिब्रील अमीन दी चिट्ठी इस कुरान दा इनकार करन वाला अजाब अजीम विच जाएगा। अल्लाह दे कलाम दा मुनकर अजाब अजीम विच मुब्तला होएगा। इस वास्ते करके मेरे भाइयों, अल्लाह को रो रो के ओ दिल मंगो जिस दिल दे विच मुहब्बत इलाही होए, खौफ इलाही होए, जिस दिल दे विच ईमान दी दौलत होए, जिस दिल दे विच अल्लाह दा नूर होए, जिस दिल दे विच मोहब्बत मुस्तफा होए, उस दिल तो इलावा दूसरे दिल दे कोसों दूर भज जाओ, नस जाओ। अगरचे उस दिल दे अंदर दौलत होए, माल होए, जन होए, जर होए, औलाद होए, उस दिल दे अंदर सोना चांदी दी कसरत होए, कदे भी ओदे नाल दोस्ती न लाया जे। दोस्ती उस दे नाल लाया जे जिस दिल दे विच मुहब्बत इलाही होए। क्योंकि क्यामत वाले दिन तुहाडे नाल उठाए जाओ तो तुसी उन्हां नाल ही उठाए जाओगे जिन्हां दे नाल तुसी दुनिया ते मोहब्बत करदे होवोगे। अल्लाह को दुआ है अल्लाह रब्बुल इज्जत सानो अपने प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम की मोहब्बत अता फरमाए। और अल्लाह रब्बुल इज्जत साडे दिलों दे अंदर अपने प्यारे पैगंबर मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की उल्फत ते मुवद्दत पैदा फरमाए, अपना खौफ ते अपनी खशियत की जगह अता फरमाए। आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।